اللہ پاک نے سورہ مریم وچ فرمائے جڑے ویلے حضرت عیسیٰ نبی دی پیدائش تھی ونا لی آئی تے اما مریم درخت دی ٹیک لگی بیٹھی آئی تے روندی بیٹھی آئی تے آدھی بیٹھی آئی کاش میں بھلی بھلائی ہوں متو قبل حاضا یا میں وقت دے آون کے پہلے پہلے مر ونیا وکنتو نسیم نسیا یا میرا نا یاد کہنا ہوئے لوگ کیا اکسن بغیر شوہر دے بال چاہیے روندی میں دی آئی اللہ دے اثار شاتے دے دے پیا سے مریم کمزور میں دی تھی دی آئی اساں وال کیا کیتے سے مریم دی طاقت بحال کرن دی خاطر اساں کھجور دے گوشے جھکا دیتن اللہ دے اساں کھجور جھکا دیتی ہے اساں کہ مریم کلی وشربی وکری عینا اے مریم تیری کمزوری دا ہی کوئی علاج ہے کھجور کھاتے چشمے والا پانی پی تے اپنے بال دا چہرہ لے کے اپنے آنکھاں ٹھنڈا کر اللہ دے کمزوری ختم تھی دیئے کھجور نال حضرت اما جانا جن امام کائنات نبی کریم علیہ السلام کو ساری چیزیں وچوں شہد بڑی پسند آئی تے کھجور بڑی پسند آئی